پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ جمہوریت صرف ایک دھوکھا ہے، کیونکہ مقبوضہ جموں کشمیر وچ جمہوری حقوق سمیت ہر طرح دے حقوق کشمیریاں تھیں کھس کے دین۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت دے ماحول وچ زندگی گزار رہا ہے۔ مودی حکومت سن کشمیریاں دے جینے دا حق اور اس دے علاوہ تمام تر حقوق انہاں کولوں کھس کے دین۔ تقریباً 10 لاکھ بھارتی فوجیاں دی موجودگی سن جموں کشمیر کو دنیا دا سب دے بڑا عسکری زون بنا دیتا ہے۔ اس وقت کشمیریاں دی زندگی، عزت اور آزادی صفاق بھارتی فوجیاں دیر مکرم دے اتے چھوڑ دیتی ہے۔ خاص طور دے اتے آرٹیکل 370 دی منسوخی دے بعد تے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں خطرناک حد تک بڑھ گئیاں ہیں۔ ماورائے عدالت قتل، منمانی گرفتاریاں اور تشدد ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ آزادی دی حق دے اتے مبنی جدوجہد وچ مصروف کشمیریاں دے خلاف فرقہ پرست مودی حکومت دی ظالمانہ پالیسی انتہا کو پہنچ چکی ہے اور کشمیری مصیبتاں اور مشکلات دی زندگی گزارنے دے اتے مجبور ہیں۔ جدھر بھارتی فوج بے گناہ کشمیری نوجواناں دا کریک ڈاؤن کر رہی ہے، ادھر ہی بدنام زمانہ بھارتی تحقیقاتی ایجنسیاں سن کشمیریاں کو تحریک آزادی تھی وابستگی دی وجہ دے سزا دینے دے واسطے انہاں دے کراں، زمیناں اور دوئی املاک کو ضبط کرنے دا سلسلہ شروع کر کے دا ہے۔ بھارت جموں کشمیر دے متنازع خطے وچ انسانی حقوق تے عالمی چارٹر کو پیراں تلے مند رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اپنا ہندوتوا ایجنڈا نافذ کرنے دے در پہ ہے۔ اس سن علاقے وچ اظہار رائے دی آزادی سمیت ہر حق کو مکمل طور دے اتے کھس کے دا ہے۔ بھارت جموں کشمیر وچ بین الاقوامی قانون دی سراسر خلاف ورزی کر رہا ہے، جڑا کہ اقوام متحدہ دی سلامتی کونسل اور عالمی برادری طرف تسلیم کیتا ہے ایک متنازع علاقہ ہے۔ اس صورتحال وچ عالمی برادری دی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ اپنی مجرمانہ خاموشی ترک کرے اور مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف سنگین جرائم دے اتے بھارت دا محاسبہ کرے۔ مودی اور اس دے حمایتیاں کو کشمیریاں دے ہر حق کو پامال کرنے دی سزا ملنی چاہیے۔